فرمایا سارے دی بخشش ہو جاندی ہے، مشرک دی بخشش نہیں، ساحر دی بخشش نہیں، جادوگر دی، کاہن دی، نجومی دی بخشش نہیں، اے شراب دیا رسیا اے دی بخشش کوئی نہیں، سود خور دی بخشش کوئی نہیں، زانی دی بخشش کوئی نہیں۔ فرمایا انہاں دی ادو ہونی ہے، انہاں واسطے بھی بوا بند نہیں، انہاں دی ادو ہونی ہے لا يغفر لهم حتى يتوبوا، انہاں توبہ کرنی ہے، سچی پکی توبہ کر لیں گے، اللہ انہاں دے گناہ بھی اگر چاہے نیکیاں چ بدل دے۔ ہن ذرا تانوں ایک صحیح مسلم شریف دی گل میں پچھلے جمعے بھی چاند صاحب آکھیا سی، یہ ساریاں مہربانیاں یہ کرم نوازیاں صرف حضور دی امت واسطے نے، باقیاں واسطے جلال ہے، میرے مصطفیٰ دی امت واسطے جمال ہے۔ صدقہ کملی والے یہ مقدرہ دی گل ہے، اسی سنی کھا کے حلال کرنے پلدے مولوی بھی صدقہ کملی والے دا نہیں، پر وہ کھا کے حرام کر دیں۔ سب دی بخشش یہ نہ منگنی ہے، توبہ کرنی ہے، تا ہونی ہے، باقیوں دی اللہ نے سب سے اپنی بخشش ہمارے اے جدوں توبہ کر لیں گے، اللہ چاہے انہاں دے گناہاں نوں نیکیاں چ تبدیل فرما دے۔ صحیح مسلم شریف دی حدیث پاک میرے آقا فرماندے نے، ایک بندہ آوے گا گنہگار میرے سیاکار، اللہ فرمائے گا فرشتے ادھے گناہ ادھے تے پیش کرو، بندہ کمدہ ہوئے گا، فرمایا پہلو ادھے صغیرہ گناہ پیش کرو، چھوٹے چھوٹے گناہ اس بندے دے ادھے سامنے پیش کیتے جان گے، اے بھی کیتا سی، اے بھی کیتا سی، اے بھی کیتا سی، حضور فرما دے سارے منگا جائے گا، انکار کی جائی کوئی نہیں، گنجائش ہی نہیں، مولا ساریاں کیتیاں نے، اللہ فرمائے گا یہ سارے گناہوں نیکیاں چ بدل دیو۔ اچھا پہلو کمبدا پیا سی، اے صحیح مسلم شریف چھوٹے چھوٹے صغیرہ گناہاں تے نہ پریشان ہے، میرا پتہ نہیں کی بننا، رب دی رحمت جوش چاہیے، فرمایا اے گناہاں نوں نیکیاں چ تبدیل فرما دے۔ ہن جدوں صغیرہ گناہ نیکیاں چ تبدیل ہوئے نا، یہ آندا مولا میں تے بڑے بڑے بھی بڑے کیتے، حضور نے جدوں یہ گل فرمائی نا میرے آقا مسکرا پے، پہلے حالت غیر پہ ہوندی سی، جدوں کرم ویکھیا آندا مولا میں تے کبیرہ وڈے بھی بڑے نے، کی مقصد سی؟ انہیں آگیا جے چھوٹے اللہ نیکیاں جو تبدیل فرما سکتا ہے، میرے وڈے بھی نیکیاں جو تبدیل ہو جان گے۔ يبدل الله سيئاتهم حسنات، جنوں چاہے اللہ نواز
کون ڈکن والا کون پوچھنے والا انہوں پر ایک کام ادو ہی بننا ہے جدو دامنے مصطفیٰ وچ ہونا ہے فضل ادو ہونا ہے ورنہ عدل دی تکڑی لگی کچھ نہیں بننا عدل دی تکڑی دے سامنے میں تو وڈے وڈے کچھ نہیں ہونا فضل ہونا ہے تاں بیڑا پار ہونا ہے یہ سب کی آدھے سلیمان عدل کرے تھر تھر کمبل اچھیاں شاناں بخشے جان مالا میں ورگے بخشے جان مالا میں ورگے سارے دی بخشش پھر اس رات اللہ کریم آسمان دنیا تے اپنی شان دلائے جلوہ کروں گا جڑی پہلی حدیث ابو بکر صدیق پاک کے حوالے نال حضور فرماتے ہیں فَيَغْفِرُ لِكُلِّ مُسِيءٍ إِلَّا رَجُلٌ مُشْرِكٌ اس بھی یہی لفظ سب دی بخشش ہے مشرک دی نہیں او فی قلب ہی شہنا جدے دل وچ کینہ ہے بغض ہے حسد ہے جدا دل گندا ہے کینے دے نال حضور فرماتے ہیں او دی بخشش نہیں ہونی باقی اللہ صدقہ قبلی والے دا سارے دی بخشش فرما چھڑنی ساڈے ابا جی بھی ساڈے آقا دے صدقے ہوئی ہے ساڈی بھی دے سی تو اسی ابے دے پتر جناب آدم دی توبہ دا پتہ نہیں دے ساڈی بھی حضور دے صدقے ہی ہونی ہے لگ پتہ جانا مولویو کنے بیاں دا سو ہوندا ایک باری اکھاں تے بند ہوندی دیر ایک باری اکھاں میٹن دی دیر خبر ہے چی پتہ لگے حضور دی نسبت دا کی فائدہ ہے یہ چند جی فرما رہے ہیں پڑھو ہے بھی میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ میں سب کچھ جی میں تیرا سارے بولے صدا میں سب کچھ میں سب کچھ جی میں تیرا صدا
ہن سنو ذرا ایک حدیث پاک تانوں اس حوالے نال پیش کرن دی رات جے دل ستھرے کرن دی رات اے میرے کولے شعب الایمان امام ابی بکر احمد بن الحسین البیہقی امام بیہقی دی یہ دی جلد نمبر 5 ہے صفحہ نمبر 264 ہے روایت دا نمبر 6605 ہے امام زوری حضرت انس بن مالک کو روایت کر دیں فرماندے نے اسی حضور دی بارگاہ بیٹھے حضرت انس بن مالک فرماندے نے سرکار دی بارگاہ بیٹھے میں کی عرض کیتا ہے دل صاف کرنے کینے کٹ دیو ایڑا بندہ کہندا نا بھی میں نفرت کراں گا تے فلاں پریشان ہوئے گا پریشان آپ ہی ہوندا ہے دل صاف کرو کینے کڈو دشمنیاں کڈو حسد کڈو بغض کڈو سرکار دے سارے غلاماں نال پیار کرو نفرت نبی دے دشمناں واسطے ساڈا تے ایک اصول ہے سنی واسطے نفرت نہیں آپ فرماتے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سونے لب کھولے حضور فرمایا یطلع علیکم الان من هذا الفجر رجل من اہل الجنہ معاذ اللہ کا سب اختیار نبی ہے اندر اختیار کوئی نہیں حضور فرماتے ہیں ایتھوں جنتی ہون لگا جی حضرت انس بن مالک فرماتے ہیں ایک انصاری صحابی آئے وضو دے پانی دے قطرے داڑھی شریف جو ڈگدے پائے بائیں ہاتھے چونا اپنے جوڑے پھڑے نے فسلم فلم کان من الغد آکے سلام کیتا تے اگلا دن آیا میرے آقا نے پھر لب کھول لے دوسرا دن آ گیا حضور نے فرمایا جنتی آ رہا جو تیسرا دن آیا سرکار نے پھر وہی فرمایا جنتی آ رہا جو فرمایا تینوں دن وہ انصاری وہ صحابی جنہا پہلے دن آیا سی دودے دن بھی وہ سیالت وضو دے قدرے داڑھی شریف تو میں گر دیں اوہ صحابی پھر اسے آلت و کفیت حاضر ہو رہا ہے حضور فرما رہے ہیں جنتی آ رہا ہے جنتی آ رہا ہے میری آقا جان عالم صلی اللہ علیہ وسلم آپ نے جدو یہ فرما لیا حضور تشریف لے گئے آپ فرما دینے وہ جڑا انصاری صحابی سی وہ دے پیچھے حضرت عبداللہ بن عمر بن العاص وہ پیچھے ہو گئے مجلس برخاست ہوئی وہ اپنے گھر جا رہے ہیں حضرت عبداللہ بن عمر بن العاص پیچھے ہو گئے یہ آکھن لگے میں ویکھاں تے صحیح اے دے واسطے اے انعام تینوں دے اے ہی آیا ہے اللہ اکبر کبیرہ یہ سارے معاملات اختصار نظر کرو حضرت انس بن مالک فرماتے ہیں حضرت عبداللہ ابن عمر ابن العاص وہ بیان کرتے ہیں جدو تیجی رات گزر گئی فلم یروا یقوم من اللیل شیئا غیر انہ اذا تعارض من اللیل آپ فرماتے ہیں میں گھر چلا گیا وہ دے پیچھے دیکھیا ایک کیڑا عمل کرتا ہے یہ کیڑی خوبی ہے یہ بار بار ہر روز ہی جنتی ہر روز یہ ہی نام پہ بولتا ہے میں ویکھاں جا کے یہ رات کی میں گزار جائے آپ فرماتے ہیں جدو رات ہوئی جس طرح تھوڑی دیر انہیں نماز پڑھنی ہے
نماز پڑھ کے تو اپنی کروٹ لیٹ گیا، بستر تے لیٹ گیا، اللہ دا ذکر کردے ہویا اللہ اکبر کیا، انہیں تکبیر کہی، سبحان اللہ اللہ اکبر پڑھ دیا، سو گیا۔ پھر فجر دی اذان ہوئی، پھر فجر واسطے اٹھیا، ساری رات انہیں جدوں بھی میں ویکھیا ہے نا، یا تو وہ خیر بولے ہے یا چپ رہا ہے، یا اللہ دا ذکر ہے یا خاموش ہے، لیکن کوئی عبادت کوئی اضافی کوئی نہیں پیا، جدی وجہ تو میں پیا ششو پانچ سپیے دی یہ شان کس واسطے بھی کوئی اضافی عبادت نہیں، کوئی معمول دے مطابق۔ 3 راتوں میں ویکھیا فرماندے نے قریب سی کہ میں انہاں دے عمل نوں عام گل میں اپنے آپ نوں آکھیا اللہ اکبر کبیر، عبداللہ غور کر کی پیا کرنا ہے، پتہ نہیں ادی کیڑی خوبی اللہ نو پسند ہے۔ اللہ اکبر کبیرہ فرماندے نے میں تے جدوں سرکار کو سنیا ہے اے جنتی ہے، اے جنتی ہے کہ 3 دفعہ آکھیا جنتی ہے، آندے نے میں انہوں نے قریب چلا گیا تے میں پوچھیا میں آیا سا ویکھا کیڑا تسی عمل زیادہ کر دے ہو، اینو تانوں اے شان ملی ہے۔ حضرت عبداللہ فرماندے نے جدوں میں مڑن لگا مینوں انہاں بلا لیا، آندے نے جدوں میں واپس آیا تے مینوں فرمان لگے میں کوئی اور عمل نہیں کردا، لیکن ایک عمل میں کسے مسلمان واسطے دل وچ کینہ نہیں رکھدا۔ اے خوبی اے نیکی، فرمایا میرا دل کینے تو پاک، حسد تو پاک ہے، میں کسی اپنے مسلمان بھائی نال حسد نہیں کردا، کسے واسطے مسلمان واسطے کینہ نہیں رکھدا۔ اللہ نو اے خوبی پسند آئی، حضور فرما رہے نے جنتی آ گئے، تینوں راتاں بار بار وہی آ رہے ہیں، سبق کیے اپنے دل صاف کر لو، جنت دیاں خبراں مصطفیٰ دے بڑھ گئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایسے نصف شعبان دے حوالے نال تفسیر روح البیان کے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ جلد نمبر 8 صفحہ نمبر 402 کے اوپر حضرت عمر بن عبدالعزیز امیر المؤمنین خلیفۃ المسلمین 5واں خلیفہ امیر المؤمنین آکھے جاندے، نصف شعبان دی رات 15ویں رات نو آپ عبادت وچ مصروف نے، جدوں سر اٹھایا ایک سبز رنگ دا پرچہ ملیا، کاغذ ملیا جدا نور آسماناں تک جا رہا ہے، سبز رنگ دا پرچہ ہے، نور آسماناں تک پہ پھیلدا ہے، اس پرچے تے لکھیا ہوا ہے هذه براءۃ من النار من الملك العزيز لعبده عمر بن العزيز عبد العزيز۔ یہ 15ویں شب برات ہے، اُدھے اُتے کی لکھیا ہے اے جہنم تو آزادی دا پروانہ ہے، من المالک العزیز، خدا مالک و غالب دے بلو
جناب عمر بن عبدالعزیز واسطے یہ جہنم تو آزاد کر دیتے گئے یہ کیڑی رات ہے یہ شعبان کی 15ویں رات ہے غفلت چ نہیں گزار حضرت امام حسن پاک کون امام حسن پاک رضی اللہ تعالی وارضاہ عنا جدو نصف شعبان دی رات ہوندی ہے یہ 3 حصے فرماندے پہلے حصے وچ درود و سلام ہے دوسرے حصے وچ استغفار تیسرے حصے وچ نفل دی ادائیگی ہے پوچھیا اے امام حسن پاک یہ کیوں فرماتے ہو اس طرح رات کی تقسیم کیوں فرماتے ہو فرمایا میں اپنے بابے مولا علی نو فرماندیا سنیا ہے انہاں سرکار نو فرماندیا سنیا ہے جیڑا اس رات انج تقسیم کر کے گزارے گا اللہ انہوں اپنی بارگاہ وچ عابد بھی ڈکلیئر فرما دے گا ساڈے بابے تے انج گزار دے رہے ایتھے موت پئی اگلی حدیث پاک میرے مصطفیٰ جان عالم صلی اللہ علیہ وسلم جیڑی مولا علی کو روایت مشہور حدیث پاک مولا علی فرماندے نے سرکار نے فرمایا رات جاگو دن روزہ رکھو اللہ غروب شمس کے نال آسمان دنیا تے اپنی شان دے لائق جلوہ گر ہوندا ہے فیقول پھر آواز لاندا ہے الا من مستغفر فاغفر له او کوئی ہے بخشش منگن والا او کوئی ہے جو بخشش طلب کرنے والا آ جاؤ میں بخش دیاں گل پھر ساڈی اوتھے ہی ہے یہ صدقہ حضور دا ہی ہے یہ کرم حضور دا ہی ہے ورنہ پتہ نہیں دے راتی ستے نے تے شکلاں انسان والیاں صبح اٹھے نے تے باندر تے سور گناہ کردے نے بوے تے صبح لکھیا ہوندا ہے پتہ نہیں تانوں اے حضور تو پہلے نبیاں دیاں امتاں دا حال ہے اے میرے مصطفیٰ دا کمال ہے فرمایا ہے کوئی بخشش منگنے والا میں بخش دیا الا من مسترزق او کوئی ہے رزق منگنے والا او بے روزگار آ جا او رزق دے متلاشی رزق حلال دے طالب آ جا فارزقہ مانگ دیاں گا بڑا دیاں گا ساڑھے خزانے سے کمی کوئی نہیں ہونی بڑا دیاں گا آ جا منگ لے میرے آقا فرمانے نے پھر آواز ہوگی ہے وہ ہے کوئی مصیبتوں میں جو پسے آیا پریشانیاں مبتلا آ جائے منگ لے میں عافیت دے لیا میں پریشانیاں دور فرما دیاں گا میرے آقا فرماتے ہیں یہ ساری رات آواز ہوگی ہے آ جا
فجر دے طلوع ہون تک آواز آتی رہتی ہے صدقہ کملی والے میں پچھلے جمعے بھی پڑھیا سی صدقہ حضور ساڈی گل مکدی جان جی اچھے کوئی کچھ پہ آکھے جی بار بار میں کہ ساڈی مکدی اچھے رحمت میرے حضور دی واجہ پیمار دی رحمت میرے حضور دی واجہ پیمار دی رحمت میرے حضور مصطفیٰ دی رحمت خدا دی رحمت اوہ آجا آجا میں تینوں بچا لوں آجا جس طرح کہ میں عرض کیتا سی سید عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی روایت راؤ صاحب دی فرمائش بھی پوری کرنی ہے نا مدینہ شریف جانا ہے ایتھے بھی سرکار دے اسی اوتھے بھی سرکار دے تے میرے سرکاری بیڑے تار دے طیبہ بیگ میں چاپی تھی اگے راؤ صاحب سن دے ہو ہن پی کے ویکھیا جے تے اوتھے بہ کے پینی جے سامنے گنبد گھر میں تے ہر رمضان شریف وچ پینا کیوں خالد صاحب حضرت خالد محمود صاحب طیبہ سونے نگاہ کی تھی میں او سرگی او یارو
سنو تیرا سہارا اسی تے اگے ہی کدی نہیں انہاں دی موڑی تے ہن تے مدینہ شریف چلے گئے مینوں لوگ کی پتہ کی آندے نے میرے نال دے مولوی ہوندے تو جمعہ پڑھانا یا محفل کرنا ہے تیری موت جتوں تو محفل ہے گیا اوتھے بھی تیریاں فرمائشاں نہیں مکدیاں تے جدوں جمعہ پڑھانا اوتھے بھی تیریاں فرمائشاں میں کہے دے کرم مدینے والے دا او ساڈے وچ ساڈے وچ کیڑا کمال رکھیا بس آقا دیاں رحمتاں سنبھال رکھیا بس آقا دیاں رحمتاں سنبھال رکھیا بس آقا دیاں یہ سب تمہارا کرم ہے سب تمہارا کرم ہے کیوں جی حضرت نبیل صاحب سانو کون پوچھتا ہے حالے بھی کوئی نہیں حالت بس ایک کرم دی سرکار دا حالے میرے کل 5 منٹ باقی ہیں امی عائشہ صدیقہ رضی اللہ تشریف رکھو انشاءاللہ تھوڑی فرمائش پوری کر کے چھڑا ماشاءاللہ ماشاءاللہ آئے ہائے ہائے بار بار آپ سے ماشاءاللہ تھوڑے کو بھی سنائیں گے انشاءاللہ موقع دیتا جائے گا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک رات میں ویکھیا تے بستر انور تے نہیں سن میں آپ دے پچھے پچھے گئی تے کریم آقا صلی اللہ علیہ وسلم جنت البقیع شریف اچنے آپ نے سر انور آسمان وال اٹھایا فقال یا عائشہ اکنت تخافین ان یحیف اللہ علیک ورسولہ عائشہ تیرا یہ خیال سی کیا تنہوں یہ ڈر سی کہ اللہ اور دا رسول تیرا حق تلفی کرے گا عرض کی تھی یا رسول اللہ
کملی والیا کوئی ایسا مسئلہ تے نہیں ولیکنی ظننت انکا اتیت بعض نسائک میں سمجھا بھی سونیا کسی اور کل گئے دوسریاں بیویاں جو کسی اور بیوی کل تشریف لے گئے فقال ان اللہ عز وجل ينزل لیلۃ النصف من شعبان الى سماء الدنیا عائشہ نہیں میں کدھر اور نہیں گیا یہ 15ویں شعبان دی 15ویں رات ہے اللہ اپنی شان دے لائق آسمان دنیا دے جلوہ گر ہوندا ہے فیغفر لاکثر من عدد شعر غنم قلب بنی قلب دیاں بکریاں دے بالاں دی تعداد تو بھی زیادہ اللہ اس رات گناہگاراں دی بخشش فرماندا ہے اے منگن دی رات جے غفلت اس نہ گزاریا جے اللہ تواڈے صدقے مینوں بھی منگن دا قبول آ جائے ہائے بڑی کرمہ والی رات بڑی برکتاں والی رات نفرتاں مکان والی رات پیار ودان والی رات انشاءاللہ خیر ہو جائے گی تسی ایک بار یا کرتے ہو کہ دیکھو ایک باری بوبا کھڑکات گئے تو دیکھو ہار نہ ہمت اس در پھیرا پائی جا کدی تو پوچھن گے کون ہے کنڈا کھڑکائی جا سارا کچھ صدقہ ہے کملی والے دا اس لیے سیدھوں میں عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدہ رات سجدیے نال دے سورج دے نور نال سجدائے سولی چھڑ جڑا بھول گنا اختدار منصور نال سجدہ قسم رب دی میں اے نشان آکھا پورا جگ پیا حضور نال سجدہ قسم رب دی قسم رب دی میں اے نشان آکھا پورا جگ پیا حضور سجدہ صدا وصدا دوایا یا رسول اللہ جتھے ہلدے گزارا یا رسول اللہ اسی آئے تیاگیاں بہارا رسول اللہ ہوا رسول اللہ کرم کی نظر مجھے
تمہارا میں تمہارا ہوں تمہارا رسول اللہ کدیا وہ غریبوں دے محلے یا رسول اللہ گناہگارا نبھانے سن لو صرف تیرا سہارا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبیک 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 آل مدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ آسیوں تھام لو دامنے مصطفیٰ آسیوں تھام لو نے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت اور مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ کا رحمتوں کے تاج والے دو جہاں کے راج والے عرش کی معراج والے عرش کی معراج والے آسیوں کی لاج والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ کا استفیل غوث اعظم گنج بخش فیض عالم صدقائے امام اعظم صدقائے فاروق
आज़म दूर हूँ सभी के रंजो गम या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अलैका हाफिज अपने हाथ उठा कर सबके हक में ये दुआ कर सब पढ़े रोज़े पे जाकर सब पढ़े रोज़े पे जाकर सलावतुल्लाह अस्सलाम खुदा के प्यारे रसूल ये सलामे आजिज़ाना हो कबूल। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन व अला आलिहि व सहबिहि अजमईन। या अल्लाह करीम सबकी हाज़िरी कबूल फरमा। इस दुरूद व सलाम की बरकत से हम सबकी ज़िंदगी के साबिक़ा सग़ाइर व कबाइर गुनाहों को मुआफ़ फरमा। आइंदा ज़िंदगी नेक अमाल करने की तौफ़ीक़ अता फरमा। या अल्लाह हम सबका ख़ात्मा बिल खैर फरमा, ख़ात्मा बिल ईमान फरमा। आलम इस्लाम पे मेहरबानी फरमा। पाकिस्तान को अंदरूनी बैरूनी ख़तरात से, दहशतगर्दों से महफूज फरमा। या अल्लाह सदका नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का हम सब की दीन दुनिया आखिरत बेहतर फरमा, क़ब्र शर बेहतर फरमा, ज़िंदगी शान वाली, मौत ईमान वाली अता फरमा। या अल्लाह करीम हमारी इस मस्जिद को मज़ीद रौनक़ें अता फरमा। जो दोस्त बेली पीर भाई दूर दराज से आते हैं, क़ुर्बो जवार से आते हैं, सबको हर कदम पे करोड़ों रहमतों बरकतों का नुज़ूल फरमा। ए मेरे मालिक व मौला जो मुसाफिर हरमैन शरीफैन हैं, या अल्लाह इनके सफ़र में मज़ीद बरक़ात अता फरमा। खैर से इनको लेकर जा और खैर से वापस ला। ए मेरे मालिक व मौला हम सबको भी बार बार दियारे हरमैन शरीफैन की हाज़री नसीब, बादब हाज़री नसीब, बादब हाज़रियाँ नसीब फरमा। या अल्लाह ए मेरे मालिक व मौला जो बीमार हैं उनको शिफाए कामिला आजिला नाफ़िआ दाइमा मुस्तमिर्रा नसीब फरमा। जो बेरोज़गार है रिज़्क़ हलाल अता फरमा। बेगुनाह कैदियों को रिहाई अता फरमा। बे औलादों को साले नूरीना औलाद अता फरमा। जिनकी बच्चियाँ बच्चे जवान हैं, मालिक सदका नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का उनकी शादियों के बेहतर नेक असबाब पैदा फरमा। सैयदा तय्यबा ताहिरा सैयदा फातिमा ज़हरा और मौला अली शेर खुदा के अक़दे पाक की बरकत से सबके बच्चों और बच्चियों के बेहतर नेक असबाब पैदा फरमा। सबकी बेटियों को अपने घरों में सुख चैन और राहत अता फरमा। या अल्लाह करीम हमारी औलादों को नेक फरमा, उनके वक्त बेदार फरमा। हमारी औलादों को नेक फरमा, उनके वक्त बेदार फरमा। हमें हमारी नस्लों को हर किस्म के बदअक़ीदा बदअक़ीदगी से, बेअदबों से, बेअदबी से महफूज फरमा। या अल्लाह सदका नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का फ़लस्तीन के मज़लूमों की ग़ैबाना मदद फरमा। कश्मीर के मज़लूमों की ग़ैबाना मदद फरमा। दुनिया में जहाँ कहीं भी मुसलमान जुल्म व सितम का शिकार हैं, या अल्लाह उनकी ग़ैबाना मदद फरमा। या अल्लाह हमारे हुक्मरानों को गैरत ईमानी अता फरमा। अपने मुसलमान भाइयों के साथ शाना व शाना खड़े होने की तौफ़ीक़ अता फरमा। ली खमसतुन उत्फ़ी बिहा हर्रल वबाइल हातिमा अल मुस्तफ़ा वल मुर्तदा वबनाहुमा वल फातिमा अल मुस्तफ़ा वल मुर्तदा वबनाहुमा वल फातिमा अल मुस्तफ़ा वल मुर्तदा वबनाहुमा वल फातिमा। या इलाही खैर गर्दानी व हक़ शाह जीलानी, या इलाही खैर गर्दानी व हक़ शाह जीलानी। अल्लाहुम्मा रब्बना तक़ब्बल मिन्ना बहक़्क़ि गंज बख्श फैज़ आलम वे खुदा नाक़िसरा पीर कामिल कामिला रहनुमा गंज बख्शी आपकी मशहूर हम पे कर करम करवा करम दोनों जहां में
رکھ شرم سخی کر کرم کروا کرم داتا جی کر کرم کروا کرم رو جہاں میں رکھ شرم ونفوض امورنا الى اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ علی حبیبہ سیدنا ومولانا محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتہ